کہ سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملنا مثال اس دی سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملنا مثال اس دی پیر میرا پترانو کلمہ پڑھا گیا ستی ہوئی قوم تائیں سدھے رائی پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا پہلے میرے پیر تی شراب جوام جگڑے لڑائیاں وچ قوم بدنام پہلے میرے پیر تی شراب جوام جگڑے لڑائیاں وچ قوم بدنام علم نشرع لکو سینہ پیر دا ود کستوریوں پسینہ پیر دا اتاں دے پجاریاں نو اکو در پا گیا سید کونین دا تے جگ اتے جا گیا